قاتل 36 سالاں دا تے مقتول فقط 6 ماہ دا جدا ظالم تیر کو چھوڑ دیتا وہ ہاتھ جگر تے آ گیا دعا منگی کر شالا کہیں بھی بہن دا جھولی والا پتر نہ مرے نوکرہ بھلا نوکرہ سائیں بھی میں اچھا تنویر سائیں میں نوکرہ سائیں اچھا بھائی میں نوکرہ بھلا آدھا پیا ہائی قاتل 36 سالاں دا تے مقتول فقط 6 ماہ دا جدا ظالم تیر کو چھوڑ دیتا وہ ہاتھ جگر تے آ گیا ہائے اللہ جانے جیندی کی مرئی ہے جوانی نصیب ہوگی زمین حل گئی ہے سائیں جڑا اصغر دی ماں بین کیتا ہائے میری حسرت آئی وہ بولیا بولے تے مارے تیر جفادا بی بی آدھیے تے کو قبر دے وچ وی معاف نہ کر سا آیا وین اصغر دی ماں صدقے اچھا نوکرہ ماں جی نوکر اچھا سالی نوکرہ جوانی میں نوکرہ صحیح نوکر بابا میں نوکرہ ہائے قاتل 36 سالاں دا یہ لک ونیا حسین دا خون یہ اصغر دی شہادت نہ ہوئے اس واسطے نہ حرام زادے رسول دے پتر نو جنگل اچ کٹھا ہے جو یہ پتہ نہ لگے قومن والے کون ہیں مریون والا کون اے علی اصغر دا خون تے شہادت آئی جتھوں لگ دی آئی قافلہ اے سار لگ دے آئیں عورتاں مرد کٹھے ہو ویندے آئیں آدھے آئیں اے جھوٹ بلندن حرام زادے جنگ نہیں ہوئی ہے ظلم ہویا ہے یار ویکھو تو صحیح اے بچہ بھی بغاوت کر سکتا ہے اے بھی باغی ہے جڑا ماں نہیں آدھا پیا ہائی قاتل 36 سالاں دا تے مقتول فقط 6 ماہ دا جدا ظالم تیر کو چھوڑ دیتا وہ ہاتھ جگر تے آ گیا ماں اللہ جانے اوکھا جو پلے نہیں رہی ہے علی دی زخمی نو گل کیتی ہے پتر دے قاتل نہ ہائے میری حسرت آئی وہ بولیاں بولے تے مارے تیر جفادا بی بی آدھیے تے کو قبر دے وچ وی معاف نہ کر سا آیا وین اصغر دی بھلاؤ بھلاؤ ہر مذہب دا قانون ہوندا ہے تے دین جرم کو دیکھ سزائے او پر مسلماناں وچ کربل دے وہ قانون دیتے بد بھلاؤ میں بسم اللہ کرا میں کوئی مضمون پڑھنا اچھا بابا نو کرا بھلاؤ بھی ہائے آدھا پیا ہر مذہب دا قانون ہوندا تے دین جرم کو دیکھ سزائے او پر مسلماناں وچ کربل دے وہ قانون دیتے بدے ہائے جڑا بندہ علی اصغر دی زخمی مال مکار دے بنایا تیری ہائے جانے تے سین جانے کیویں کی تو قتل معصوم کترائے واری ایدی ماتے بھیڑ گوائے او پہلے تیر مارے آواد قبر پٹی وہ کیتا خنجر دے نال ہائے بھلاؤ صدقے بڑی قبول مجلس بھلاؤ
ٹھہر جا آخری وین سائیں جڑے سید بیٹھ توڑے کل معافی مانگ کے ہو پھل تو نازے کائی میرے مولا دا بچڑا بھائی صابر حسین مولا امام حسین کوشش کی تھی اچھا جڑے سنی بیٹھے ہو توڑے واسطے جملہ دا پاک رسول دی شریعت ہے کہ ترائے کم پیو نہ کرے نہ پتر دا میت چاوے نہ قبر بناوے تے نہ میت لہاوے جنہ ہائے نہیں کیتی میں نے قرآن دیا 3 سپاریاں دی قسم ہے دا محرم دیگر ویلے حسین ایڈا غریب آئی 3 کام کٹھے کیتے ہائے جنہ دی ہائے نہیں نکلی اللہ جانے وہ بندہ کرن کے آئے 3 کام حسین کٹھے کیتے قبر بنائیے لاش چاہیے پتر نو دفن کیتے اچھا ایڈا غریب ہے حسین دے نال اصغر دی ماں بھی پتر نو دفنا ہے ماں تے پیو رل کے دفن کیتا ہے ہائے دے رنگ جواب دی پہ آئے مسلمانہ سمن دیتا ہے بولو یارہ محرم دا دے چڑھے آئے انہاں گنتی شروع کی آدھا کٹھا 72 لاشائیں 71 اے شمر حرامی تے اللہ لعنت کرے دوار صاحب آدھا میں اکھی نال ڈٹھا ہے اس ٹبے نال حسین اصغر دی قبر بیٹھا پڑھیں اے آدھا کیویں برآمد کریے آدھا یارہ بدماش منگا گھوڑے اتزی نہ رکھے نہ ہاتھ چ لوہے دے نیزے نہ پا نیزے زمین چ مارے نہ اصغر جانے تے میں جانا اس کتے نے یارہ بدماش سڈین گھوڑے اتزی نہ رکھیے نیزے ہاتھ چائے نیزے زمین چ مرے دے اللہ جانے او بندہ آیا کیویں جڑا ہائے نہیں کر سکنا مینوں حسین دے پتراں دی قسم ہے نیزے زمین چ نہیں اصغر دی ماں دے جگر پہ لگ دے ایک نیزہ بھاری ہویا تنویر سائیں سیدوں میں امتی نو کرا معافی دیوے آئے جویں سوئی اچ پھول پویندا ہے جویں رباب حسین دا پتر نیزے تے باہر آئے حرامی شمر خنجر کڈھے آئے ماں خیمہ دے دروازے تے جھڑ پئیے بزرگ وین پڑھ دے آن ڈٹھا پتر مسوم کو نیزے ہائے اور ڈٹھا پتر مسوم کو کرماتم کو ہائے صغیر نیزے تے آئے ماں اجڑی دے چوٹیاں والا ول کسدا ہائے صدقے کسدا ہے ذرا دیکھ تو صحیح مڑی سین ذرا دیکھ تو صحیح میری سین آواز اندر سین میرے موئے پتر نو وقت پہ مرے آواز اندر بچڑا سجا تو امام دہ دبیاں ماں مر ویسیا بابا ظفر سائیں قرآن دی قسم ہے میرا چوتھا امام باکر دا ہاتھ ناپ کے اٹھائی آئے جتھے دوئے کتے کھلے آئے سیدہ دا ظالمہ میرا باکر حاضر ہے میرے مویو بھرال وقت نہ مار میری ماں مر ویسی نہ روایا مار دی اے ذکر دا قرآن میرے سر تے حسین دی قبر میرے سامنے اس دا حق بندائی حیاء کریا اس حیاء نے کی بلکہ پا ہاتھی خنجار چلایا ہائے آپ کیا ہائے سگی لم خنجار چلایا او ماں غش کر گئی در خیم ہائے ماتم ساردہ پرسا جڑا ماتمی غش کر گئی در خیم آخری وین نیاز حسین اچھا میں نوکر ماں غش کر گئی در خیم صدقے بھلو بھائی جان تو سا روکے چھوڑ ونجا عبادت ہو گئی کوئی مقابلہ نہیں صرف مکان سین دی قسم ہے صرف پرسے واسطے حاضر ہوئے جنہاں دے گھر اولاد کوئی نہیں میرا اللہ تین امام حسین دی زخمی کرنا لی دھی دا واسطہ جڑیاں بہنہ سکھ دیاں انہاں نو بھرا دے جڑیاں ماں سکھ دیاں بچڑے دے جڑے چھوٹی اولاد والے لوگ بیٹھے ہو دعا منگی کرو شالا کہیں ماں بہن دا تھان پیندا پوتر نہ مرے او ماں مر ویندی ہے جندا جھولی والا پوتر مر ونجے او ڈی کوئی روندی ہے او رات کوئی روندی ہے اللہ جانے اصغر دی ماں کیویں جیندی
یہ توجائی جدن دے واپس آیا چاچا غلام عباس اصغر دی ماں نہ چھات باندھی آئی نہ ٹھڈا پانی پیندی جندے نو برچھی لگی اوئی چھات باندھی آئی جندے ٹکڑے ہوئے اوئی چھات باندھی آئی اصغر دی ماں نہ چھات باندھی آئی وجہ کیڑی آئی حرمل کمینے تے اللہ لعنت کرے اس دا کوفت گھر آئی سار سانگاں تے سوار پردادار معاملہ تے سوار جڑے ویلے ایک کافلہ کوفے پہنچے آئے اے حرامی آد ہے اتھائی رکو میں گھر ویلا اے حرامی حرمل گھر آیا ہے اس دی ماں پوچھے آئے جنگ موک گئی اے حرامی آد ہے ہاں موک گئی فتح کہندی ہوئی کتا دا ساڑی اے دی ماں دی اتائے کئینو مارے آئے آد ہے ایک میں مارے آئے ایک نو میں مارے آئے کیونکہ بہادر بڑا ہی خدا اس تے لعنت کرے ہزار تیر انداز نال کلہ لڑدائی ماں نو فخر آئی میرا بہادر پترے کہیں جمان نال لڑے اسی چاچا ظفر قرآن دی قسم دی ماں دیئے او سار پیان دن میری بان اپ میں گلیج کھلونیاں تے جڑے ویلے سارا میں جنو تے مارے آئے میں نو وکھاویں آئے اے گلیے جا کھڑی ہے نال کھلوتا سارا آمنے شروع ہوئے پہلی سانگ حسین دیا دیئے اینو مارے یادہ نہیں جڑا بندہ دے مجلس دے وینا میں ساری زندگی ہائے نہیں کی تھی تیری ہائے جانے تے سین جانے عباس دا سارا ہے اس نو مارے ہی نہیں علی اکبر دا سارا ہے اس نو مارے یادہ نہیں قاسم دا سارا ہے اس نو مارے یادہ نہیں علی اکبر دا سارا آنو محمد دا سارا جڑا بندہ ہور تک آئے نہیں کر سکے جڑے سید بیٹھے ہو ڈاڈی دا واسطہ ہی نے ملکا نہیں سکتا میرا برواد ہے سارے مسائب تے پردہ نہ دیتا کرو جڑے ویلے او سارا آیا ہے جندے منہ جمعہ دا کھیر پیا والا ہی اس لے کتا دائے میں اس نو مارے آئے باہمیں دشمن دی ماں آئی تماچا مار کے آ دیا ہاتھ تروٹ بول نہ سنگے دا بولی جی نوکر جی میں اچھا نوکر سائیں بھلا ہوئی سین راضی ہوئی جڑے ویلے او سار آیا ہے جندے منہ چماں دا کھیر پیا واندائی اے کتا دا میں اس نو مارے آئے باہمیں دشمن دی ماں آئی تماچا مار کے آ دیا ہاتھ تروٹے بول نہ سنگے دا بولی سارتے ہاتھ مارا کہا سگی بول نہ سنگے دا بولی سن کیڑی